میرے بھائی میرے برادر اسے واسطے اے سارے جمعے دا خلاصہ اے ساریاں باتاں دا خلاصہ اے ساریاں احادیث دا خلاصہ میں اپنی زبان اندر اللہ دی توفیق دے نال ماں باپ دیاں دعاواں دے نال تواڈے جیسے دوستاں بزرگاں دیاں دعاواں دے نال الحمدللہ پھر میں خود لکھے آئے خود بنائے خود الفاظ جوڑے نے اور سننا ذرا او جیڑا صحابی آگے آندا ہے سونیا مینوں وصیت کرو سونیا مینوں وصیت کرو سونیا مینوں وصیت کرو تے آقا فرماندے نے لا تغضب غصہ نہ کریے آؤ نہ ذرا سننا میں پیار دے محبت دے نال بڑے پیارے جملے لکھے نے نوٹ کرنا ذرا ایک صحابی کیا مینوں وصیت کرے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا مسند احمد دی روایت بخاری مسلم اندر روایت موجود ایک صحابی کیا مینوں وصیت کرے اے رسول زہارے لا تغضب دی وصیت کیتی ہے پاک رسول زہارے ایک صحابی کیا مینوں وصیت کریو اے رسول زہارے لا تغضب دی وصیت کیتی ہے پاک رسول زہارے تے آقا کی فرماندے نے ہر برائی دی جڑ ہے غصہ ہر برائی دی جڑ ہے غصہ اے پاک رسول فرمایا اس تھی بچیو اے پامبڑ شیطان مجایا تے پروانیوں نوٹ کر لو لڑائیاں جھگڑے طلاقاں ہوون لڑائیاں جھگڑے طلاقاں ہوون غصے دے بارو پائی نو قتل پیا کردا پائی نو قتل پیا کردا غصے دے باہروں تے شروع گل کتھوں ہوندی ہے سننا ذرا او گالی گلوچ مذاقاں اُتے گل چھوٹی جی ہوندی ہے جناب بڑھ دی گالیاں تک جاندی پہلے مذاق کرنے ہیں ایک دوسرے نو مذاق کیتا حالہاں حدیث پاک دی الفاظ نے آقا علیہ السلام نے فرمایا کسے نو مذاق بھی کرنا بولو مذاق بھی کرنا کسے نو مذاق بھی نہیں کرنا غصہ نہیں کرنا مذاق بھی نہیں کرنا ایک گل شروع ہی ہے تو ہوندی ہے پہلے اسی مذاق کرنے یا پھر گالی ملدی ہے ادھروں جناب خود بھی گالی دیندا ہے او گریبان پکڑدا ہے اے بھی گریبان پکڑدا ہے او منہ دے اوتے تھپڑ ماردا ہے اے بھی ماردا ہے میرے بھائی اے طاقت والے اونوں زمین تے سٹ لیندا ہے او بھی زمین تے ڈگ پیندا ہے میرے بھائی میرے برادر گھر والے اوندے نے عزیز و اقارب اوندے نے رشتہ دار اوندے نے دوست سجن ہوندے نے او پکڑ دے نے مار کے بندے نو انجی مار دیندے نے او گالی گلوچ مذاقاں اُتے اے بامبڑ شیطان مجایا ہر برائی دی جڑ ہے غصہ پاک رسول فرمایا اس تھی بچیو اے بامبڑ شیطان مجایا تے اج گل غصے تھی لوکی ساڈا معاشرہ ہے نا جڑا اور اج گل غصے تھی لوکی
مرن مران دگ جاؤں دے ہندہ کیے تم تالان دے جھگڑے کر دے تم تالان دے جھگڑے کر دے نالے لان دبان دے شراباں پیندے تکبر کر دے شراباں پیندے تکبر کر دے نالے کسن آوازا ہر برائی دی جڑ ہے غصہ پاک رسول فرمایا اس تھیم بچے ہو اس تھیم بچے ہو اے پامبڑ شیطان مجایا تے آؤ نا علاج کیویں کرنا ہے قرآن دس رہا حدیث دس رہی ہے علاج کیویں کرنا ہے غصہ علاج وضو تھی کرے ہو غصہ علاج وضو تھی کرے ہو نالے نمازاں پارو پڑھ کے اعوذ باللہ پناوے جے آئیو اور رب دے درباروں تے آقا فرماندے نے غصے وچ جے کھلوتا ہووے غصے وچ جے کھلوتا ہووے تے بہ جاویں پھر یارا ہر برائی دی جڑ ہے غصہ پاک رسول فرمایا اس تھیں بچے ہو اس تھیں بچے ہو اے پامبڑ شیطان مجایا دعا کر اللہ مینوں توانوں صحیح معنی دے قرآن حدیث دے عمل دی توفیق نصیب فرمائے غصہ ہر برائی دی جاڑے ہر بیماری دی جاڑے لہذا غصے کولو بچنا ہے اللہ سانو غصے تو محفوظ فرمائے اللہ شیطان دے داؤ کولو محفوظ فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ